بالعالمین الصلاۃ والسلام علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو تے بزرگو، میرے بھائیو، اللہ دے فضل و کرم دے نال اے سبزے نو ویکھنا جڑا ہے ایدے نال نظر تیز ہوندی ہے تے سبزہ کھانا بھی چاہیے تے ویکھنا بھی چاہیے۔ سبز چیزاں ویکھیا بھی کرو تے جناب کھان چ بھی استعمال سبزیاں کچیاں سبزیاں استعمال کرو تو اللہ رب العزت دا فرمان بھی ہے کہ جنت دے وچ سبز بسترے ہون گے، تکیے سبز لگے ہون گے جی جنت دے اندر۔ تے سبزے دے نال تعلق رکھو، اے سبز گنبد والے منظور دعا کرنا، جب وقت نزا آئے دیدار عطا کرنا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سبز گنبد ہے، اس واسطے سبز گنبد نو سبز اس واسطے کیتا کہ بار بار عاشق رسول ویندے نے تے سبزے دی بڑی فضیلت ہے۔ اللہ تعالیٰ اج سانو سبزہ نو ویکھ کے سبزے نو ویکھ کے تے سبزے نو جناب اے جناب مبارک چیز ہے سبزہ، اللہ تعالیٰ ویکھن دی اور جناب ویکھ کے دوسرے نو دسن دی توفیق عطا فرمائے، آمین۔